إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. نادي أليا وليا مزر العجائب تجده آن لك في النوائب كل أمن وغمن سيم جلي بألي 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 دعا ربي كينا تنسلوك دي فاق مقدس مقام تطرايا بانيان دي پر خلوص مينا سارے سبان دي پڑھائی ما حقیر دي نوکری علی یاسین اپنے دربارش قبول فرماوے. پاک سیدہ تھوڑا حق قدم چل کے آیا اپنے پاک پتران دی بارگاہش قبول فرماوے. ویڑے وسن سادات دے ویڑے وسن زداران دے دیا پتران آل بھینے براوان آل دوستان بابا نال عزیز و قارب نال سونے شیعہ سمیت مالک اس پورے موزے تے پوری بستی تے اپنی خصوصی رحمتاں دے نزول فرماوے. لکھا کروڑا دعا دیکھا دعا مالک ساڑے بار میں حادی دے زہور فرماوے. جب صلی اللہ و محمد و آل محمد اجل فرج آل محمد صلوات بابا زبان. ما شاء الله کافی باب تشریف فرماؤ صلوات جکیے بلند آواز نال سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر اللہ 14 نبی خالق کے بلند آواز نال نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام ہاتھ اچھے نعرہ حیدری یا علی علیہ السلام صلوات بابا سے بلند. میری زندگی دا معمول ہے میں اپنی کسی عبادت دا اتنے تائیں آغاز نہیں کردا جتنے تائیں اس رحمان اللہ دا اس نعمت عظمہ دا شکریہ ادا نہ کراں. کروڑا حمدن اس رحمان تے رحیم اللہ دے جس رحمان تے رحیم اللہ اس گنہگاراں نو حضور سرور کائنات فخر موجودات لائق صلوات کریم ابن کریم خلق عظیم دے وارث نبی دے امتی بنا دے بلے اس رحمان تے رحیم اللہ دے جس رحمان تے رحیم اللہ سب نگاراں نو سکتا کاراں نو آقا علی مرتضی منبع جود و سخا زہرا دے شوہر کعبہ دے گوہر نبی دے داماد اللہ دے خانہ زاد جبریل دے استاد کائنات دے ذرے ذرے دے امام دے نوکر بنا دے. بسم اللہ اس رحمان دے وڈا دین ہے کائنات عالم اچ بابا جی دید مارو واحد اک تھانو شیعہ قوم مل سی جنوں اللہ ہک نہیں دو میں 14 ہادی عطا کیتے بلے ہو سیدہ عزتاں دے 14 آدھی عطا کیتے ہیں اس رحمان دا وڈا دین ہے جڑے اللہ سانو آدھی عطا کیتے ہیں سارے دے سارے لا رہے بین سارے دے سارے بے آئے بین سارے دے سارے سیدن وط وڈی گالے سارے دے سارے محمدن. بسم اللہ کرم سیدہ عزتنے وے ہن 14 طبیعت حکے بڑے قدردان تے سیانے لوگ تشریف فرماؤ رولا دھیر نہ بنیا چاہوں گے نا اختلاف بابا جی جتھا دھیر جی کٹھے ہون اتھا اختلاف ہو گئے ایک حویلی جی دھیر گھر بس دے پائے ہون اتھا اختلاف ہون گئے تو جتھا دو ترے بندے ہون اتھا اختلاف ہونا نہیں چاہی دا اندازہ تائیں کرنا ہے اختلاف کتھے رولا کتھے بندے کدھا دھیر ہیں تو تھوڑے کدھا نویکھی میرے پاس ہے جیڑے اللہ سانو حادی عطا کیتے ہیں 14 طبیعت ہے کہ صدقے جنہوں سمجھ آندی پہیے
ہن چودہ طبیعت ہکے ہن چودہ شریعت ہکے ہن چودہ دین ہکے ہن چودہ آئین ہکے نسل آباد ہون جی بسم اللہ کرا ہن چودہ دین ہکے ہن چودہ آئین ہکے جن وجن سمجھ نہ آئی ہوئے ہن چودہ خون ہکے ہن چودہ قانون ہکے بسم اللہ کرا سید آجتان دے وے اس رحمان دا وڈا دینے ان چودہ دی محبت ساڑے دلت رکھ کے سانو زمانے تے عزت دار بنائے اللہ سانو عزت دین دا پہ تو چودہ دے سب کے میرے بادشاہ میرے مرشد تیم العباس حمدانی فرمائیں دین اللہ عزت نو عزت بخشی تے چودہ دے صدقے صدقے ہوں سانو رزق مل دے تے چودہ دے صدقے اللہ اولاد دین دے تے چودہ دے صدقے ساڈے ساواں دی ڈور چلدی تے چودہ دے صدقے اے کائنات پہ چلدی تے پلدی اے تے چودہ دے صدقے میں پڑھدا پیا تے چودہ دے صدقے تسی سن سن دے پئے تے چودہ دے صدقے ان چودہ دی ذات تے ان چودہ دی ذات تے سونی صلوات پڑھ میں نوکری پاک شروع کر نوائے زینب دوی میرے بھائی گلزار حسین دے پتر برہما دی زندگی دراز فرما مالک انہاں دے عزت بخت رزق کی اضافہ فرما مولا اس خاندان دے جتنے مرحومین دنیا تے پورے درجات بلند ہوئے پاک سیدہ تسا سارے دیاں دلی آساں مرادہ پوریا فرماوے پاک سین دی ذات تے سلوات پڑھو گا اچھی سلوات پڑھو یار اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ کل ہاشمی سی
سيد هيك براس كل هاشم جتني هاشم كل هاشم كل هاشم سيد هيك براس تسجادي من قلبي رون علي او جاي كون جلديا بلديا خيمه وچ پگ پيو دي بنني بسم الله كر بلوي بلو بسم الله كر جي ما هزار وريا بلوي سادا درازي او سيدا استندوي او اج جلدي هي جتھا بابل او بسم كل هاشمي سيدا هيك باس تسجا دما زل بيه رون علي او جاي كون جل ديا بل ديا خيميان ويچ پاگ پيو دي بنني او آج كون جل ديا بل ديا خيميان ويچ پاگ پيو دي بنني بلاني پيه جن پٹ کے مکان دے ونی اے ویکھی میرے پاس جن دے سامنے غیرت او پنج تن دی ونج پیش کچاری تئیے روڑ ہلیو تائی این شباب جوانی ویچ جھوک کمار غریب بلو بلو دو ہنیوں آ گئی دو ہو رہا بنی ویکھی میرے پاس ہے پڑھنا میں فقط مصحب ہے ان دی وجہ ہے بھائی گلزار حسین جڑی پردے دے اندر دو زخمی دیاں لے کے آندی ہے نا نہ وہ ساڈے بابا جی علم دیکھن آندی ہے نہ وہ ساڈی واہ واہ واسطے آندی ہے آندی ہے فقط پتراں نوں رون بسم اللہ کراں اے پھوڑی ہے کوئی مقابلے دی جا نہیں پھوڑیاں تے رون ہوندے نے روندا وقت چاچا کو جتنا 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 کہیں نو درد ہوئے آندیاں فقط پتراں نوں رون آندیاں پہلا ارمان ہے سوکھی نہیں دکھ تے قبر چھوڑ کے ٹر دیئے آندی ہے شام وچ دی دی قبر تے ہتھ رکھ کے آدی آلیے بیٹا آ نہ براہمن نوں مکان دیون نہ آونا قبر چ آواز آندی اما توں جاندی ہے میں جتھے ونجا نا کلی نہ ٹر دی میں اپنی رول موئی بتری نوں نال لے کے ٹر دی ہاں جتھے دھیان میرے آلے پاسے میں اپنی رول موئی بتری نوں نال لے کے ٹر دی ہاں ماوا دیا چاچا آدی سکینہ دی قبر تے کون سکینہ تے کیڈی دکھی دھی حسین دی اے حسین دی او دھی جندے کن زخمی بلاو وی ویکھی میرے پاس جندے کن زخمی جندے ہاتھ زخمی جندے سر زخمی جندی کنڈ زخمی جندے پیر زخمی تھک نہ پیو میں تے انج کیوں نہ آکھاں چوں سالاں دی دھی پیو نالو ود زخمی بسم اللہ کراں چوں سالاں دی دھی پیو نالو بد زخمی حسنین تو میرا بیٹا بھی دجا بھی ہے نکا بھرا بھی ہے ممبر حسین دی قسمہ یہ جملہ کوٹ بیلیاں میں پڑھیا ایک بزرگ اٹھو نا کہ بیٹا ایک گل جواب تا دے بابا جی چون سالاں دی تھی تا پیو نالو بد زخمی رونا ترو کے دسوں تینو کے دساں کربلا دی جنگ ہوئی ہے 3.5 گھنٹے ویکھی میرے پاس پنی ہوئی خیرات ہے کربلا دی جنگ ہوئی ہے چاچا 3.5 گھنٹے 9 لاکھ دی فوج پیو نو مارے 3.5 گھنٹے دھی نو مارے جے تائی جیندی رہی ہے بلاو وی جندی نکیاں دھیاں نہ ہائے نکل گئی ہے دھی نو مارے جے تائی جیندی رہی ہے بس انداز بدل بدل کے مارے نے چاچا جتھا چھڑاون والا کوئی نہ ہوے نا اوتھا مارن والے دی اپنی مرضی ہوندی ہے ان انداز بدل بدل کے مارے کئی ویلے ہاتھ نپ کے مارے کئی ویلے ہاتھ بن کے مارے بلو بھی آندیاں فقط رومن جس بادشاہ دے میں مصائب شروع بسم اللہ صدقے ہو ونیا سچ آکھے پیاری اولاد شبیر نو ساری آئی جو کئی شاہ اکبر تو ود پیاری آئی تو اس دنا سکینہ اس بادشاہ دے میں وین شروع کیتا ہے اس سے مولا سجاد دیکھ نوکر ہے جن دا نام ہے عامر
کوف دا وسد ہے ارمان پانچ بہنا دا برا ہے غریب ہڈا ہے اے بزرگاں دا مضمون ہے جڑے شروع پہ کرے نا قدردان تے زیرک لوگ بیٹھے ہو غریب وڈا ہے جدا آیا نا سجاد مولا دی چاچا نوکری وچ ایدی نوکری آئی شبیر دے نفیس مزاج پتر دے گھوڑے نو تیار کریا کہیں پاسے سفر توجن ہویا زین جوڑیا سجاد مولا زین نو زینت بخشیا اے واگا نپ کے ٹردا جتنے بزرگ تشریف فرماؤ تھوڑا حق بندا ہے میرے تو پوچھنا جدا کوئی سوار زین چ بند ہے وقت گھوڑے دیوں آپ واگا نپدا ہے اے واگا نپ کے کیوں ٹردا ویکھی میرے پاسے واگا نپ کے کیوں ٹردا آمر چاچا مجبوری ہے جڑا کہیں دوست دے پاسے خط لکھیا تا ہتھاں تے چھالے پوندے آ نا او بادشاہ زیادہ دیر واگا نپ نہ سکدا سجاد مولا دے گھوڑے دی واگا نپ کے ٹریا ایک سفر تو جو ولن نا تو اس راہ تے آن جو تھو رستہ کوفہ نکلدا پیا تے آمر دی پئی دید ٹھڈا سا بھریا سجاد مولا فرمائے دن ہے عمر وطن یاد آئے بسم اللہ کرم ویکھی میرے پاس وطن یاد آئے قدماں تے ہتھ لا کے دے مولا مدت من گزر گئیں تیرے بوئے تے نوکری دینیاں تا وطن پیارا جو ہوندا ہے غریب بے پاس منہ کر کے دے سچ آکھے کوئی وسن تے دیوے تا وطن وڈی پیاری شائع ہوندا ہے رو نہیں رات گزار صبح میں سجاد تینو وطن ٹرے ساں رات گزار صبح میں تینو وطن ٹرے ساں او مٹی تے بہ کے اکبر دے بابے دی غربت تے بہ کے رونے والے لوگوں ممبر حسین دی قسم رات گزری ڈی چڑھیا سجاد مولا چاچا نو انے ٹوریا جویں شریف دھیاں ٹرین دین ڈھیر ساریاں نیاں بہناں دے برکے ڈھیر ساریاں چادراں زاد راہ پانی واسطہ مشک سواری واسطہ گھوڑا شجرۃ الوداع تک سجاد مولا نال ٹر دے آندن جدا آ کے کھڑ گئے نا شجرۃ الوداع دے قریب آ کے اپنی جیب وچ اک تھیلی کڈی اشرفیاں دی آمر دے سجی تلی تے رکھ کے آدن آمر وطن ٹروان اے کچھ پیسے نہیں انہاں نال کاروبار شروع کر لے قدماں تے ہتھ لا کے آدا ہے مولا کیڑا کاروبار شروع کراں سید آدا میری تمنا تے امبر کستوری دا کاروبار شروع کر لے تے میں سجاد تینوں دعا پیا دینا تھوڑا وقت گزر سی تاجر وڈا بن سے بسم اللہ کراں بھلو ہووی طبیعت میں لا آیا میں سجاد تینوں دعا پیا دینا تھوڑا وقت گزر سی تاجر وڈا بن سے جد سجاد مولا دی دعا سنی سنا چاچا قدماں تے ہتھ لائے ویکھی میرے پاسے قدماں تے ہتھ لا کے نا ہتھ بن کے دے مولا جس ٹائم دی دعا دتی گئی نا من یقین ہے وسط میں پیا کدائی من وسدے نے کوفے ملن یا سو او مٹی تے بہ کے رونا لے لفظ کوفہ آیا سجاد مولا فرمائے نہیں امر کوفہ نہیں تیری میری ملاقات شام ہو سی لفظ شام آئے آمر دا متھا قدمہ تے آ لگ گئے قدمہ تے ہاتھ لا کے دے بطول دا بچڑا تیری منت کرے نا ماں دے برکے دی عزت دا واسطے کوئی شہر بدل جتھا آکھ سے ماں تیرے آمر تو پہلے کھڑا ہو سا مولا کوئی علاقہ بدل شہر بدل شام تھوڑے شریفان دے قابل نہیں بلا ہو بھی نسل آباد ہو نہیں نسل بسم اللہ کرام کوئی جا بدل شام تھوڑے قابل نہیں سیدہ دے نہیں امر امامت اللہ راز ہے انو تو میں جاندا تیری میری ملاقات شام ہو سی ٹر گیا امر واللہ یا سجاد آ کے کاروبار شروع کیتا سسنین بھائی تھوڑا وقت گزریا سجاد مولا دی دعا رنگ لے آئی تے تاجر بن گیا وڈا ایک دے نوکراں نوں آدا ہے یار زندگی گزردی پئی ہے شام جو عالمی منڈی لگدی ہے اساں اج تائیں گئے نہیں نوکر قدماں تے ہاتھ لا کے دن بادشاہ تے تو ڈردے نا نہیں چایا تو کہیں تو گھٹ ہے تیرے پیچھے تا سجاد مولا دی دعا بھی ہے تے تساں اج تک تیاری نہیں کیتی نوکر نو دے جلدی کرو سامان سفر تیار کرو کل شام ٹرنا ہے ویکھی میرے پاسے کل شام ٹرنا ہے بابا شام دی تیاری ہو گئی وقت کیڑا ہے 61 ہجری 12 محرم اجڑے وس پائے وساون والے اجڑ پائے ادو آمر شام دے پاسے ٹریا ادو بطول دی دھی بھرا مرا کے شام ٹر پئی نسل آباد ہونی بھائی بلو بھی ہو گئی میرے حصے دی مکان ادو بطول دی دھی شام ٹر پئی آمر آ گیا شام چ پہلے
اے آئیاں دیر نال وجا جنہ چھتری شار کہیں دے حکم نال عبور کرنے آئے او دیر نال آگئے آمر آگئے پہلے لگ گئے خیمے دی چڑے آمر صبح نوکرن کچھ پیسے دے کے دے جلدی کرو بازار ونیو کوئی خرد و نوش دے سامان ہی لیا تے پتہ کرو کہ بھا پہ چل دے تے منڈی قدر لگ دیئے میں بہت بڑی محنت کر رہا ہے نہ میں چھوڑا نہ میری چھوڑا لی زاکریئے پتہ کرو کہ بھا پہ چل دے نوکر آگئے چاچا اسے بازار ٹردے آئے تھک نہ پیوں میں تو پہلی ستر مسائب دی تیری جھولیے تک پہنچا ہوں اس بازار چاہ گئے جتھا شراب ڈھک دی پئی آئی بدماش ڈک دے پیا کرسیاں لگ دیا پہ آئی نچن والی عورت آدی پہ آئی شام سجدی پی آئی یہ پیے نہ دید امر نوکروں کی ایک سپاہی دے کول آئے ڈے کہتے ہیں مسلمان ہے آدھے میں مسلمان امر دے نوکر آدھے اصا بھی مسلمان ہاں شری عید تو تسی واقف ہاں نہ عید زوا ہے نہ عید الفطر ہے یہ شام کیوں پہ سجائیں دے ہو دس تو سہی تھوڑی شام وچ کوئی میلہ ہے یار پتہ نہیں تو کیڑے خیال وچ بیٹھے ہیں شام جو پہ سجائیں دے ہو تھوڑی شام وچ کوئی میلہ ہے یہ آدھے نہیں کسی وڈے بندے دے پتر دی شادی ہے اے سپاہی آدھے وڈے بندے دے پتر دی شادی بھی نہیں آمر دے نوکر آدھے نہ میلہ ہے نہ کہیں دی شادی ہے وقت اے بے موسمی شام کیوں پہ سجائیں نہ ہے ہو مٹی تے بھائی کرو من اللہ او تو ایک سپاہی بول کیا دے تنو پتہ ہی کوئی نہیں اسا کربلا باغی کٹھا ہے آمر دے نوکر آدھے کربلا باغی کٹھا ہی شام کیوں پہ سجائیں نہ ہے اے کتا دے کربلا بھرا کٹھے شام بہنہ قید کر کے لے نسلان آباد ہونی شام بہنا قید کر کے لئی ہوں آگیا میں بہن دے قریب شام بہنا قید کر کے لئی ہوں دے نہیں نہیں یقین آن دے لازا رکو انہیں تو انہوں منظر بے کھینے بابا تھوڑی دیر گزر نہیں آئی سانگا داخلے بزار ہویاں سر سانگا تے سوار بلو ہوئی جنہوں سمجھ پیان دیئے سر سانگا تے سوار ایک باوی سالہ کہہ دیئے جنہیں گالش تاؤکے ہتھا چت کریاں پیرنچ بیڑیاں وط کلہ نہیں نال پنج سال دے پتر کہہ دے باوی سالہ جوان پیو اتنا جھک جھک کے ٹر دان دائی جتنا پنج سال دے پتر دے قد دائی جدہ آمر دے نوکروں دی پیین دید سپائی دے موڈا علاق کیا دن تیری شام غر کو ونی اس غریب دی بری رسیاں موک گئی آئیاں لوہ دے زیور پوائے نے ہو مٹی تے بہ کرو بنا لیو اجا اے گل مکھی نائی جی آمر دے نوکراں چوں ایک سنگتی دا موڈا علاقہ دے جلدی کر اے شام چھوڑ دے اے دے کیوں شام چھوڑ دے ماں دے شام گھر کو بنا لی گئی آمر دے نوکر ا دے دیکھ اس قیدی نو چھوڑ او 4 سالاں دی بچی ویکھ ہاتھ پیارا نہ کریں تیرا اپنا مزاج ہے آدھا اس قیدی نو چھوڑ او 4 سالاں دی بچی ویکھ جندے گل دی رسی اتنی تنگ ہے منہ کھلیں دی یہ بند نہیں ہوندا بند کریں دی یہ کھول نہیں سکدی آمر دے نوکر شام چھوڑ دیتی روندے ہوئے آمر کول آ گئے آمر آدھا ہاں پتہ کیتن کے بھا پیا چل دے منڈی قدم لگنی جنہ بندے نو پچھلی گل یاد ہے روندے نو بلیندے کوئی نہیں آدھے میں تھوانو بھاواس تا بھیجے ہے تسی رون دے ہو کہیں جھنک دیتی نے میں دسو میں حق میں شام اگر شکایت کرام او مٹی تے بھائی کرو منا لے ہوں لفظ شکایت آئے آمر دے نوکران دے مطھا مٹی تے آ لگ گئے آدھے نے کہیں دیئے گا شکایت کرنی گئی کس گل دی شکایت کرنی گئی ساڑھے پانی رومن دی شکایت کرنی گئی آدھے ہاتھ آدھے پانی رومن دی آمر دے نوکر موہ تا ماتم کر کے آدھے اتھا تا او بھی یہ جڑے رات پہ رون دے نا نسلہ آباد ہونی بلو بھی سونی مکان دیتی گئے اتھا او بھی یہ جڑے رات پہ رون دے آمر دے نوکر آدھے تو آدھا میں نا وڈا سونا قرآن پڑھ دے مدینے آلے تیرے پیرہ تو ایک مرگل ودائی آن دے تیرے پیر پڑھ دے مسلح تے بھائے کے مسجد دے مراب ہے پلنگ تے بھائے کے جڑے کاری گا سڈٹھ ہے دھڑ نال کوئی نہیں سار نوکے نیز ہے قرآن آن دا پڑھ دے آمر آدھے اس ویلے میں وسدہ بھی آن تے پھردہ بھی آن میں نو لیٹھ رو میرے پیرہ جی ابھی پڑھے اسنا میں اسنو انعام دے ساں بابا آمر نے نوکر لائے کہ اس سے بازار چاہ گئے جتا سید کوئی بیٹھے بھائی معافی دے سو اس سے بازار چاہ گئے جتا لازہ پہلے بطول دیاں دیاں گزر گئیں آمر آکے بازار دی حالت بٹھی گئے نا ہر دیوار تے خون نظر آجائے
نال سپاہی دا امر موڈے لا کد دسا اے دیوارا تے خون کہندا سپاہی آدے تو باغ دیاں بہن لگیاں نہ مرا دے لنگد تو تسیں پیو اسیں پیا کوئی وکھرا رنگ نال لگیاں سپاہی آدے لال پہلے آئے ہویا ایو جے سوال نہ کیتی اونیا امرا تے کیڑے رنگ نال لنگیاں سپاہی آدے جدن غریب دیاں بہن بازار چائیاں کوئی ایڈا وڈا راشائی اگورا نہ ملدا پچھو لوگ دھکے دے دے آن سپاہی آدے جدن غریب دیاں بہن آئیاں حالت کیڑی آئی چمٹ پردہ دار آئی جن گلی رسی ایک آئی امرا دوت کی ہویا سپاہی آدھے جدرا ملدا جے سپاہی دی ہاتھ چ رسی آئی کوئی ایڈے زور دی چھک ڈیندا کہیں بی بی دا کہیں دیوار تے متھا وانی لگدا کہیں بی بی دا کہیں دیوار تے متھا وانی لگ بسم اللہ کرا انج روز میں یاری دی رات رونیاں امرا دوت کی ہویا سپاہی آدھے کہیں بی بی دا کہیں دیوار تے متھا وانی لگدا سپاہی آدھے ارمان کے گل دے جھڑندی چویں ٹھائی وین کو آندا اے امرا دے کہندے نا دے وین کرنی سپاہی آدے تنو کے دساواں جھڑدی چویں ٹھائی وین کو آندا اے ہائے عباس بلاوی بسم اللہ کراں وین کو آندا اے ہائے عباس امرا دے ہن دسا او غریب دیاں بہناں کن گئیاں سپاہی آدے اچا نہ بول اوناں دی پیشی جاری اے امرا دے دسا کن گئیاں نے لینا دے دربار پیشی پیاں دینیاں امرا دے ما دربار والے پاسے دوڑیاں میں لوگاں دے درمیان چا کے کھڑ گیا امرا دے ما ڈٹھا کیا اک لینے جڑا تو خط بیٹھا ہویا جنے کرسی دے سجے پاوے نا لکھتا اشتائی تن تشت رومال اے آدھے رومال کالی نائی وچ کھائیں برد کٹھے ہو دا سر پیا ہویا اے لئی نل شراب دے گھٹ بھرین دا نل کدران دی چھڑی نال کٹھیو دے لباں تے مرین دا امرا دے مڈے دریاں جد یار وی چھڑی مرین دا پیا نالو اک بزر گھٹایا دے پہلے تو تیری منت کرے نا ان لباں تے چھڑی نہ مار اے لئی نا دے کیوں نہ مار بزر گا دے میں رسول نہ بڑھڑا سا پیا منو قسم اے اس رامان دی جد قبضے قدرت چ میری جان اے او اللہ بین جن نبی چمدا رجدا نائی امرا دے میں کول آیا میں آکھے بابا دسا اے کون اے بزرگا دے نرو اے بتول پتر حسین بلاوی بسم اللہ کراں بتول دا پتر حسین امر دے دل چ بول پے گئے نال لے سپاہی دے تھو تلوار خسیس جنگ تے جڑدا پیا ج پاسے نال آواز آئے امر جنگ نہ کری او میں اکبر مرایا نا امر جنگ نہ کری میں غازی مرایا نا امر جنگ نہ کری میں پہلے لٹایا نا امر دے کون ہے جڑا منو جنگ تو رکے دے سیدا دے امر سنان وعدہ پورا بلوی ایک منظر ودا امر وعدہ پورا ہویا میں سجاد قدمہ تیا تار کیس آدھے مولا تو سجاد ایک گلد جواب دے اے بی بیاں کونن جڑیاں پیشی پیاں دینیاں سید اچھارو نہیں ترو رو کیا دے امر تیری منت کرے نا اکھی باندھ کار پیزے نبشاہ میں تیا دی